ناظرین السلام علیکم میری سرکار پروگرام نال میں تہاڈا میزبان خیزر کلاسرا تو پروگرام وچ ویلکم آدا اج والے پروگرام وچ اساں ڈسکس کریسوں جڑا انرجی کرائسس اے پی آ اور انرجی کرائسس دے حوالے نال حکومت دے طرفوں ایک سنجیدہ کوشش سا کو نظر آئی ہے اسلام آباد دے اندر تمام اعلی قیادت وزیر اعظم سید یوسف زا گیلانی تو گھن کے چارے صوبیاں دے وزیر اعلی موجود ہیں ان دے علاوہ وفاقی وزیر بجلی و پانی پورا ایک سیٹ اپ اور سسٹم سا کو دیکھن کو ملے اندے اتے آج ایسا گفتگو کرے سوں اور ان سارے عمل کو دیکھن دی کوشش کرے سوں کہ آخر اتنی دیر بعد حکومت کو خیال کیوں ہے اگر ہون ایک خیال آ ہی گئے تا اندے کیتے کتنے سٹیپس چاہتے ہوئے سن تیزی دے نال کیونکہ ایک رد عمل سا کو دیکھن کو ملدا پے پورے پاکستان دے اندر کہ بجلی لوگ کرے نے بجلی دا وزیر تو موجود ہے بجلی موجود کوئی نہیں ایندے اوتے خاص طور دے اوتے لوگاں دی طرفوں تنقید دیکھن کو ملدی ہے بھال آون تو گھن کے سخت رد عمل جڑا ہے او جاری نظر آنا پے کیا اے نتیجہ خیز جڑی کانفرنس آکھوں ہائی پائی انرجی کرائسس دے حوالے نال یا مزید ساکو انتظار کرنا پوسی مختلف کمیٹیاں دا کانفرنسز دا اور مختلف اعتراض کٹ دا اج والے پروگرام وچ میں گجائن کریسن فاروق خان پتافی صاحب ہن پے اور انہاں نال گال مہاڑ کرے سو انہاں کولو جانن دی کوشش کرے سو کالم نگار وی ہن اور ایدے علاوہ ایک اچھے صحافی دے طور تے جانے ونن او سارے نال شریک گفتگو راسن تے اج والے میری سرکار پروگرام وچ کوشش کرے سو کہ کوئی نتیجہ خیز گفتگو اساں وی کروں اور اے وی چاہ دی پیالی طوفان برپا کر کے اساں نہ اٹھی ونوں جیویں کہ سادے پالیٹیشن دا عموماً ساکو رویہ نظر آنے پتا سب بہت شکریہ سب جائن کرنے گا جناب تشریف گیرنا نہیں تھا تو سا ہی سارے عمل کو کیویں دیٹھ ہے ورنہ بہت گھٹ ہی جو جا اتفاق تھی دے کہ کہیں عوامی مسئلے دے ہوتے حکومت نے اتنی سنجیدگی دکھائی ہوئے اور اتنا ودا کٹ کیتا ہوئے وفاق دارالحکومت اسلام آباد سے دیکھو سی اس پہلی گال تے ہے کہ تو ساتھ ہونا کہ عوامی مسئلہ پہلا ہے جنہیں ہوتے کٹھے بیٹھے میرے خیال وچ عوامی مسئلہ او بھی ہے جیری 18ویں ترمیم ہے وی ول بی ٹوٹلی ڈس آنیسٹ اگر ایسا یہ آخسوں کہ نہیں جی او عوامی مسئلہ کہنا ہی صرف یہ ہے عوام دا باس ہی ہوں لانگ ٹرم باز ہوں شارٹ ٹرم جی لانگ ٹرم شہی ہیں ہن دے وچ ایسا کوئی اگزامپل نظر آ گئی کہ تسا نے جتنے ڈکٹیٹرز ہیں ہن دے امپیکٹ جرا ختم کر دیتے ہیں بے شمار بھی شہی کتن وچ از ویری گڈ کنسٹرکٹیو شہی ہیں لیکن دوجی سائڈ دے اتنے جرا ہے کہ انرجی دا کرائسس ہے مہنگائی ہے ہن شہی دا کنٹرول کرن واسطے ہن شہی کو ریگولیٹ کرن واسطے میرے خیال وچ عوامی آواز بھی بہت زیادہ ودھ گئی ہے پروٹیسٹ بھی تھینے پین لوگ شور شرابہ بھی کرن دے پین جلاؤ گھراؤ بھی جیویں تساں نے آکھے تھیندا پے تو اون دے واسطے ظاہری گل ہے کہ پالیٹیشن دی جیڑی زندگی ہوندی ہے نا سائیں او بیسیکلی ہی از سپوز ٹو بی اکاؤنٹیبل ٹو دا پیپل اگر او عوام دے سامنے جواب دے نہ ہو سی پانچ سال بعد عوام جیڑی رد کر دے سن تساں نے پہلے ایک شے آکھی ہے کہ دو سال دے بعد کیوں خیال ہے دیکھو یاد رکھو کہ جادو دی چھڑی کہیں دے کولو کہنی ہوندی کوئی بندہ یہ نہیں کر سکتا کہ ہوکس پوکس کیتا تے شہین تبدیل تھی بنا جرے ویلے تو سان دو ٹرانسفارمیشن تھی اگر تو اور میں کو سمجھ آن دیئے کہ جادو دی چھڑی نال سارا کچھ نہیں کیتا وائن سکتا دو سال دے عرصے دے اندر تو وہ لوگوں دے اندر اتنا ریئیکشن کیوں موجود ہے مطلب لوگ اتنا سخت غصے دے عالم وچ کیوں ہیں او ایک جمہوری حکومت دی مجبوری کو کیوں نہیں سمجھدے یا ول وفاقی وزیر پانی و بجلی جڑے مطلب دسمبر دا وعدہ کرے نیں وت نومبر دا وعدہ کرے نیں وت جنوری دا وعدہ کرے نیں مطلب وعدہ دار وعدہ کرے نیں ول او ہکی دفعہ کہنا کہ جناب کوئی جادو دی چھڑی کو نہیں تھوڑا صبر کرو پاکستان نے چران دے ایتھے بجلی آندی ویندی رہ ویندی آ ویندی تے شکر پڑیا کرو نہ ہوے تے صبر کیتا کرو نہیں دیکھو پہلے تو تسی نے آکھے کہ بجلی دا منسٹر تے موجود ہے بجلی کہنی مزیدار گل ہے کہ ہوں ای میں لگتا ہے کہ بجلی کا منسٹر بھی غائب تھی بنتے بجلی کے نال کیونکہ چینل جتنے گلیں رہ لیکن وہ نہیں ملتے ٹھیک ہے لیکن لیٹ اس کم ٹو دا ٹروتھ سچ یہ ہے سہی کہ عوام جہی ہے ہنے دی نقصان تھیندا پے ٹھیک ہے نا تو ان دی کوئی بھی تسا جتنا بھی کوشش کرے سو کہ ان کو ریکور کرو اگر حکومت جتنی ایکسپلینیشن دے سی عوام دی مجبوری مسائل بہت زیادہ ہیں بال جڑے ہیں انہیں دی سکولنگ نہیں پراپر تھی سکتی پئی بزنس